بعض اوقات عورتاں منت منیندین یا کوئی بندہ منت منیندے کہ میں فلانے پیر تے وانتے دیگ جڑا ہے مرے سا وانتے دیگ دے سا زر دے دیے پلا دے جی میں کوئی منیندے شاہ فلے سا وانتے منت منیندن بعض اوقات کم تھی ویندے والا منت جڑے پوری کرندن مزارات تے ویندن تے اتھے وانتے دیگ پکیندن بعض اوقات اکھیندن کہ پیر تے نسے ویندے کہ مدرسے چا دینوں تو آیا کیا پیر دے نا تے منت منیے کیا مدرسے دے وچ بھی دے دے تا منت پوری تھی ویسے مزار تے وانتے دیگ دیون نال عرف عام وچ اتھاں موجود جڑے زیارت کرن دین یا جڑے مجاورن خادمین لوگ ہیں اے ان کو کھواؤن مقصود ہوندے تے صاحب مزار کو یعنی جہ ولی دا مزار ہے ان کو ایصال ثواب کرنا مقصود ہوندے تا اے ایصال ثواب دی منت ہے اے شرعی تا اے جڑی منت ہے اے شرعی تے فقہی کہنی بلکہ عرفی منت ہے اندا پورا کرنا بہتر ہے مستحسن ہے چنگی گال ہے کہ بندہ جے بندے منی ہے منت او پیر تھی نہ دی تے اوندا پورا تھی گئے تے پیر تے ونج دیکھ مارے چنگی گال ہے بہتر ہے البتہ لازم کہنی کہ پیر تے ہی ونج مارے ضروری ہے یہ جی گال کہنی کیونکہ شرعی منت ہے کہ نا عرفی منت ہے لہذا پورا نہ کرن تے کوئی گناہ بھی کہنی تے ایویں مزار تے دیگ ونج تے دیونا اے لازم کہنی بلکہ مدرسے دے وچ بھی دے تے صاحب مزار کو ایصال ثواب کر سکدے لیکن گال اے ہے کہ کیا عورت جو منت منی والا عورت پیر تے ویسے مزار تے ویسے دیوان واسطے دیگ یا کائنا اے الگ مسئلہ ہے یاد رہے کہ عورتیں کو مزارات تے ونجنا منع ہے عورتیں کو اجازت کہنی کہ مزارات تے ونجن لہٰذا دیگ اگر مزار دی منی ہے پیر تے کہیں دی منی ہے اگر منت پوری بھی تھی گئے تا مزار تے اے عورت دیگ دیوان ویسے اے